عرشاں تے صدقے کہ انج خدا نے محبوب تیرے رتبے جدا نے تیرا غم جو ونڈنے تینوں تائیں بلائے تیرا غم جو ونڈنے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما رب زدنی فہما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا السمیع البصیر صدق اللہ العظیم اللہ تعالی دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے کہ اللہ تعالی نے سانو سارے انو جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے اس گھر دے اندر جمع ہونے دی توفیق عطا فرمائی ہے دعا کرو اللہ اپنے اس گھر نو آباد فرمائے اور انو آباد کرنے والے دے گھرانو بھی آباد فرمائے اللہ میرا تواڈا آنا مقبول و منظور فرمائے اور میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے حضرات محترم آج 23 رجب المرجب ہے رجب دی 23 تاریخ ہے اور یہ وہ مہینہ ہے کہ اس مہینے دے نال اسلامی تاریخ نو کئی نسبتاں جڑیاں جنہ دے وچوں ایک نسبت تو بعض لوگوں دے مطابق حضرت علی رضی اللہ تعالی عنہ دے ولادت با سعادت بھی اسے مہینے اندر ہوئی
حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات بھی اسی مہینے دی 22 تاریخ نو ہوئی اور اسی مہینے دی 27 تاریخ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالی نے 7 آسمانہ دی سیر بھی کروائی جنہوں اپا معراج کہیں۔ معراج دے متعلق سیرت نگارہ نے، تاریخ دانہ نے مختلف اقوال اور مختلف تاریخاں بیان کیتی ہیں۔ سال دے اندر بھی اختلاف ہے، مہینے دے اندر بھی اختلاف ہے اور تاریخ دے اندر بھی اختلاف ہے، لیکن جو بات زیادہ مشہور ہے اور درست سمجھ اندر آندی ہے وہ یہ ہے کہ رجب دے مہینے دے اندر ہی اور ہجرت تو 1 سال پہلے یعنی نبوت دے 12ویں سال دے اندر اللہ تعالی نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 7 آسمانہ دی سیر کروائی۔ یہ کروانے دی وجہ کیا ہے؟ اور رسول پاک علیہ السلام نے اس سفر معراج دے اندر کی کچھ ویکھیا ہے، کنہ چیزاں دا نظارہ کیتا ہے، اللہ دیاں کیڑیاں نشانیاں نبی پاک علیہ السلام دیکھ کر کے آئے، اور نبی پاک علیہ السلام معراج تو واپسی کی تحفے لے کے آئے۔ کئی ایک باتاں سفر معراج دے اندر شامل ہیں۔ عموماً اسی لوگ سفر معراج علماء کرام دے کولو سن دے رہی ہیں، تو میں اس عنوان نو 2 حصیاں دے اندر تقسیم کیتا ہے۔ پہلا حصہ وہ ہے کہ جدے اندر میں سفر معراج دی وجہ اور نبی پاک علیہ السلام دی 7 آسمانہ دی سیر اور پھر جنت دی سیر یہ بیان کرنا آج دے خطبے دے اندر، اور اگلے خطبے دے اندر بشرط زندگی اللہ نے چاہیا تو انشاءاللہ ایتھو ہی ایک گفتگو شروع کریں گے کہ نبی علیہ السلام نے جنت تو بعد جہنم یا جہنمی لوگاں نو دیکھیا، پھر اللہ پاک دے نال ملاقات ہوئی، پھر واپسی ہوئی، وہ سارے معاملات دوسرے حصے دے اندر بیان کرائیں۔ تو ابتدا دے اندر انشاءاللہ الرحمن میں انتہائی اختصار دے نال معراج دی وجہ بیان کرنے۔ بنیادی طور تے 2 وجوہات نے۔ ایک وجہ تو یہ ہے کہ مکی دور دیاں جڑیاں مشکلات نے جنہ دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آن والے غم بھی شامل، جس طرح کہ نبوت دے 10ویں سال دے اندر نبی پاک علیہ السلام دی پیاری بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ انہاں دی وفات ہوئی، اور میرے پیغمبر دے چچا ابو طالب جنہاں نے مکی زندگی دے اندر سب تو زیادہ میرے پیغمبر دا ساتھ دیتا ہے، وہ بھی 10ویں سال دے اندر اللہ نو پیارے ہو گئے۔ پھر نبی پاک مکہ چھوڑ کے طائف وال چلے گئے۔ طائف والے نے جڑا ظلم ڈھایا وہ میرے پیغمبر دی زندگی دا ایک بہت ہی کٹھن اور غمگین لمحہ ہے، جنہوں خود نبی پاک علیہ السلام نے فرمایا سی کہ میں وہ لمحہ کدی نہیں بھول سکتا۔ تو یہ کے بعد دیگر آن والے غم اور غمہ دے بوجھ جنہاں نے میرے پیغمبر دی کمر نو توڑ کر کے رکھ دیتا، اللہ تعالیٰ نے اپنے محبوب نو حوصلے دین واسطے، تسلیاں دین واسطے معراج کروائی۔ اپنے پیغمبر نو اپنے کول بلا کے ملاقات کر کے حوصلے تسلیاں دیتی۔ ایک وجہ یہ ہے، اور دوسری وجہ یہ ہے مکے والے دے مطالبات، معجزات، انہاں دا تذکرہ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا۔ آؤ ذرا میں تو بات آغاز کرنا، میری دعا ہے میں جو بیان کراں اللہ سانو سارے نو سن کے سمجھ کے عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان کر دائے۔ اللہ فرمان دینے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أو تكون لك جنة من نخيل وأعناب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء
کما زعمت علینا کسفا او تأتی باللہ والملائکۃ قبیلا او یکون لک بیت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأ قل سبحان ربي هل كنت إلا بشر رسولا۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے مکے والیاں نے میرے پیغمبر دے کولوں مطالبات کیتے نے، اگر تسی واقعتاً اللہ دے سچے پیغمبر ہو اسی تواڈے تے اونی دیر ایمان نہیں لے آواں گے جنی دیر تک تسی ساڈے مطالبات پورے نہیں کر دے، جنی دیر تک تسی سانو معجزات نہیں دکھا لیندے۔ پہلا مطالبہ یہ لوگ کہندے نے اسی اونی دیر تک تواڈے تے ایمان نہیں لے کر کے آواں گے جنی دیر تک تسی مکہ جیسی پتھریلی سرزمین تے اس صحراواں والی سرزمین تے کھیتی باڑی نہیں کر دے، جنی دیر تک تسی فصلاں نہیں اگان دے، یعنی معجزہ کر کے دکھاؤ نا۔ مکہ دی صحرائی زمین نو پتھریلی زمین نو زرخیز زمین دے اندر تبدیل کر دیو جدے تے لوگ کھیتی باڑی کر سکن، اگر یہ بھی نہیں کر سکتے پھر انج کرو نا تسی اپنی مکہ دی سرزمین دے اوپر اپنا ایک باغ اگاؤ، اس باغ دے اندر کھجوراں دے بھی درخت ہون، انگوراں دے بھی درخت ہون، اور اس باغ دے اندر نہراں جاری ہون، کیونکہ مکہ دی سرزمین تے زمزم دے کنویں تو علاوہ زمزم دے چشمے تو علاوہ کوئی اور قدرتی پانی کوئی نہیں، زمین بھی جو پانی نہیں نکلدا کیونکہ پتھریلی زمین ہے نا، اس وجہ تو تے کہندے نے اسی تواڈے تے ایمان ادو لیاواں گے جدوں تسی سرزمین تے باغات اگاؤ گے، انہاں دے درمیان تسی نہراں جاری کرو گے، انہاں دے اندر پانی چلدا نظر آئے۔ اگر یہ بھی نہیں کر سکتے پھر انج کرو نا کہ تسی اپنا گھر سونے تے چاندی دا بنا دیو، پتہ لگے تسی نبی ہو، پتہ چلے تسی بادشاہ ہو۔ اللہ اکبر۔ اللہ تو آڈا رتبہ تے تو آڈا عہدہ دوسرے نالو زیادہ نظر آنا چاہیے۔ اگر یہ بھی نہیں کر سکتے پھر انج کرو نا تسی اللہ نو کہو آسمان نو ساڈے اوپر گرا دیوے، آسمان نو ٹکڑے کر دیوے، اللہ خود بھی آ جائے، فرشتے بھی ساڈے سامنے آ جان، او آ کر کے سانو دسن کہ تسی اللہ دے نبی ہو۔ اگر اللہ نہیں آ سکدا، اگر فرشتے ساڈے سامنے نہیں آ سکدے پھر ایک اور مطالبہ ہے، تسی انج کرو نا تسی ساڈیاں نظراں دے سامنے آسماناں تے چڑھ جاؤ، او ترقا فی السماء، آسماناں تے چلے جاؤ، آسماناں تو ایک کتاب لے کر کے آؤ اور کتاب ساڈے سامنے لے آ کے پیش کرو نا کہ آ کے دسو اسی میں آسماناں تے گیا سا، آسماناں تو ایک کتاب لے کر کے آیا، تسی ساڈے سامنے پڑھو گے اسی تواڈے تے ایمان لے کر کے آ جاواں گے۔ اے مکے والیاں دے مطالبات سن، اللہ تعالی نے انہاں ساریاں گلاں دا جواب صرف ایک جملے دے اندر ارشاد فرمایا۔ اللہ فرماندے نے قل سبحان ربی هل كنت إلا بشر رسولا، فرمایا میرے پیغمبر انہاں مکے والے نو کہہ دیو نا لوگو میں تے اللہ دا پیغمبر ہاں، میں تے بشر ہاں، میں انسان ہاں۔ اللہ کو اکبر۔ اللہ تے جیڑیاں چیزاں دے تسی مطالبات کر دے پے ہو اللہ سبحان گئے، میرا رب سبحان ہے، انیاں طاقتاں والا ہے، جو چاہے انہاں ساریاں دے وچوں کر کے دکھا دے وے۔ میرا اللہ جو چاہے وہ کر کے دکھا دے وے۔ اللہ کو اکبر۔ اللہ پھر اللہ نے ستاں آسماناں دی شاعری کیوں کروائی، میں او دی بھی تانوں وجہ دس دینا۔ مکہ دے اندر اگر کھیتی باڑی نہیں لیکن دنیا دے کئیاں حصیاں تے دنیا دے اندر کئیاں جگہاں تے فصلاں اگدیاں نظر آ رہیاں سن، لوکی ویکھدے رہندے سن، باغات نظر آندے ہی رہندے سن، لوکاں کھجوراں دے باغ بھی ویکھے ہی سن، لوکاں انگوراں دے باغ بھی دیکھے ہی سن، لوکاں دنیا
دے بادشاہاں دے محلات دا نظارہ بھی کیتا سی سونے تے چاندی دیاں چیزاں بھی ویکھیاں ہوئیاں سن اللہ اکبر اللہ لیکن جڑا آسمان نو گران والا مطالبہ وہ اللہ تعالی نے آسمان نو پھاڑ دین والا جڑا مطالبہ قیامت والے دن لے رکھے ہے ایک قیامت والے دن یہ معاملات ہون گے اللہ اکبر اللہ اس دن اللہ بھی آئے گا اس دن اللہ دے فرشتے بھی آن گے ایک ہی کم باقی سی آسمانہ تے جان والا کوئی اور آسمان تے نہیں جا سکے انسانہ دے وچوں اللہ تعالی نے اپنے پیغمبر نو آسمانہ تے بلایا اس وجہ تو سی میں اپنے پیغمبر نو او شان عطا کرنی ہے جڑی میں کسی اور نو عطا کیتی کوئی نہیں اللہ اکبر اللہ اس واسطے اللہ تعالی نے اپنے محبوب پیغمبر نو معراج کروایا اللہ اکبر لیکن اللہ والے نے نا سفر معراج نو بڑے خوبصورت انداز دے اندر بیان کیتا ہے جڑیاں میں دو وجہ بیان کیتیاں نے تانوں انہاں جملیاں دے اندر سناواں میرے محبوب علیہ السلام نو حوصلے تے دلاسے دین واسطے اور نال مکے والیاں دا مطالبہ پورا کرن واسطے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا عرشاں تے صدقے کہ آئنج خدا نے کہو سبحان اللہ عرشاں تے صدقے کہ آئنج خدا نے محبوب تیرے رتبے جدا نے تیرا غم جو ونڈنے تینوں تائیں بلائے تیرا غم جو ونڈنے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے مہمان توئے میں میزبانا مہمان توئے میں میزبانا تو مکان چوں آئے میں لا مکانا مقام تو مراد کائنات اور لا مقام تو مراد اللہ تعالیٰ دی ذات لا محدود ہے تو مکان چوں آئے میں لا مکانا تیرا غم جو ونڈنے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے قدماں پہ بوسے ایویں نہیں دیوائے شاعر نے تخیل اندر آ کے دسیا کہ جبریل نے میرے پیغمبر دا کیویں ادب و احترام کیتا کیویں جگائے قدماں تے بوسے ایویں نہیں دیوائے مرہم کافوری ایویں نہیں لوائے تیرا غم جو ونڈنے تینوں تائیں بولائے تینوں تائیں بولائے تینوں تائیں بولائے حاکم خدا نے ماہی صدایا اود نہ کہہ کے نیڑے بلایا حاکم خدا نے ماہی صدایا اود نہ کہہ کے نیڑے بلایا تیرا غم جو ونڈنے تینوں تائیں بلائے تینوں تائیں بلائے اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا اے وجہ ہو کہ میرے پیغمبر نو معراج کروان دی اور میں سفر معراج نہایت اختصار دے نال تواڈے سامنے رکھنا چاہنا کیونکہ کئی مرتبہ پہلے تسی سن چکے ہو نا اللہ اکبر اللہ انہاں ساریاں باتاں دے بدلے دے اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو ستاں آسمانہ دی شہر کرانے دا فیصلہ کیتا اللہ تعالیٰ نے جناب جبریل نو بلایا جبریل جاؤ نا زمین دے اوپر اور جا کر کے میرے محبوب علیہ السلام نو لے کر کے میرے کول آ جاؤ اللہ اکبر اللہ میں اپنے محبوب دے نال ملاقاتاں کرنے دا ارادہ رکھنا میں اپنے محبوب پیغمبر نو حوصلے تے تسلیاں دینا چاہنا اللہ اکبر اللہ جبریل آگے نے میرے محبوب علیہ السلام نو لین واسطے حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ اس واقعے دے راوی نے اور بھی کئی صحابہ راوی نے صحیح البخاری اور دیگر کتب دے اندر موجود ہے اللہ اکبر اللہ زیادہ تر روایات مسند احمد دے اندر بھی موجود نے لیکن میں ساریاں انتہائی اختصار دے نال اکٹھیاں کر کے بیان کرنا چاہنا نبی پاک علیہ السلام فرماتے نے میں اپنی جناب چچا زاد بہن ام ہانی دے گھر دے اندر موجود ساں حضرت علی دی بہن سی ام خانی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر دے اندر میرے پیغمبر آرام فرما رہے سن رات دا وقت نا جبریل آگے نے آرا کر کے جناب آسمان والو
والوں آئے نے جبریل تے آ کے گھر دی چھت نو کھولیا ہے نا دروازے والوں نہیں آئے بلکہ چھت نو کھولیا گیا تے میرے پیغمبر نو اٹھایا گیا نا اور چھت نو کھولن دی وجہ سی جبریل دسنا چاہندے سن اے اللہ دے پیغمبر اج کوئی زمین دا سفر نہیں بلکہ بلندیاں دا سفر ہوئے گا اج آسماناں دا سفر کیتا جائے گا اج تسی اتان ہو جانا ہے اللہ کو اکبر اللہ جبریل نے میرے مصطفیٰ نو اٹھائے غامنی دے گھر دے وچوں اٹھایا تے لے کر کے بیت اللہ دے اندر آ گئے نے بیت اللہ دے اندر میرے پیغمبر نو لے آندا گیا آقا فرماندے نے زمزم دے کنویں دے کول لے آ کر کے جبریل نے مینوں بٹھایا بعد روایات اندر آندا ہے حتیم والی جگہ تے میرے پیغمبر فرماندے نے میں تشریف فرما سا تے میں اس جگہ تے 2 رکعت نماز بھی پڑھی ہے اور زمزم دا جڑا کنواں ہے نا اے وچوں جبریل نے پانی لے آئے تے ایک نا سونے دا تھال او دے اندر لے کے آئے نے تے لے آ کے پتہ کی کیتا ہے مینوں لٹا دیتا ہے اللہ دے نام دے نال میرا سینہ چاک کر دیتا ہے میرا دل نکالیا تو سونے دے تھال دے اندر رکھ دیتا ہے تے زمزم دے پانی دے نال حضرت جبریل نے دل نو دھونا شروع کر دیتا ہے اللہ کو اکبر ہے نا کتنی معجزانہ بات ہے نا کتنی تعجب والی بات ہے اللہ کو اکبر اللہ اور اس دل نو دھوتا کیوں جا رہے صاف کیوں کیتا جا رہے میں کیا کرنا قلب منور قلب انور نو قلب منور بنایا جا رہا ہے قلب اطہر نو قلب مطہر بنایا جا رہا ہے اللہ کو اکبر اللہ انو جناب صاف کیتا گیا اور بعد سیرت نگارہ نے یہ بھی لکھے ہیں دل نو دھون دی وجہ ہے سی تاکہ اے دے اندر حوصلہ آ جائے تاکہ دے اندر مزید قوت آ جائے تاکہ دے اندر مزید ایمان آ جائے اللہ کو اکبر مضبوطی آ جائے کیونکہ نبی پاک علیہ السلام نے اس تو بعد جڑے مشاہدات ویکھنے سن جڑیاں اللہ دیاں نشانیاں ویکھنیاں سن او کوئی عام آنکھ ویکھ بھی نہیں سکدی کوئی عام دل انہاں نو سما بھی نہیں سکدا کوئی عام ذہن انہاں نو سوچ بھی نہیں سکدا اللہ کو اکبر اللہ یہ دل نو جناب دوبارہ دھون تو بعد سینے اندر رکھ کے جوڑ دیتا گیا ہے حضرت انس فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے سینہ مبارک تے او نشان اپنی آنکھاں نال ویکھے وہ نشان موجود سن جتوں جناب جبریل نے سینہ مبارک چاک کر کے دل نکالیا اللہ کو اکبر اللہ ہن دل نو دوبارہ جوڑیا گیا تے حضرت جبریل میرے پیغمبر دے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر دودھ لے کے آئے نے ایک پیالہ دودھ دا ایک شراب دا نبی پاک فرماندے نے میں دودھ اٹھایا تناول فرمایا جبریل کہندے نے اللہ دے پیغمبر تساں فطرت نو پسند کیتا ہے تھوڑی امت فطرت نو پسند کرے گی یعنی دین اسلام دے قریب رہے گی اللہ کو اکبر اللہ توجہ کرنا غور کرنا اے تو پھر اگے دا سفر شروع ہوندا ہے کیویں جبریل براق لے کے آئے نے ایک جنت دی سواری ہے براق آئے اور اینو جناب جبریل نے دس دیتا ہے جو تیرے تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سواری کرن گے لہذا اوتھے نچنا ٹپنا نہیں اوتھے کداڑیاں نہیں مارنیاں آرام نال ادب نال کھلونا ہی یہ براق کھلوتا ہے اور اتنی تیز سواری ہے نبی پاک فرماندے نے جتھوں تک کہ دی نظر جاندی اتھوں تک کہ دا قدم جاندا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام نے براق دے اوپر سواری کی تھی سوار ہوئے میرے پیغمبر حضرت جبریل نے مہارا پکڑ لیا نے سبحان اللہ اور تو جناب قدم اٹھائے براق نے اور جناب مسجد اقصی وال جا رہی ہے آقا فرماندے نے رستے دے اندر میں کچھ آوازاں سنیاں کچھ سجے پاسوں آ رہی نے کچھ کھبے پاسوں آ رہی نے میں پوچھیا جبریل کیے تے جبریل فرماندے نے اللہ دے پیغمبر انہاں تے توجہ نہیں دینی تسی اپنے سفر تے توجہ کرو نا تھوڑا جا کے گئے نا اللہ کو اکبر اللہ آقا فرماندے نے اگے ایک جناب بزرگ نظر آیا پھر اگے گئے نا تے اگے ایک بڑھیا نظر آئی ہے اللہ ایک عورت نظر آئی ہے اللہ کو اکبر اللہ حضرت جبریل فرماندے نے اللہ دے پیغمبر تساں انہاں وال نظر نہیں دوڑانی انہاں وال نظر نہیں پانی تسی اگے اپنے سفر تے دھیان کرو نا
ادھر اندر ہے جگہ. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا. میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں اسی انہاں چاراں چیزاں دے کولوں گزر گئے نا تے حضرت جبریل نے مینوں دسیا اللہ دے پیغمبر جڑیاں سجے پاسوں آوازاں آ رہیاں سن اے یہودیاں دے علماء سن جڑے تہانوں اپنے ول مخاطب کرنا چاہندے سن اپنے ول مائل کرنا چاہندے سن تے جڑیاں کھبے پاسوں آوازاں آ رہیاں سن نا او عیسائی علماء دیاں آوازاں سن او تہانوں اپنے ول مائل کرنا چاہندے سن تے جڑا کہ تہانوں بزرگ نظر آئے اے دے تو مراد شیطان ہے اے تواڈے رستے دے اندر رکاوٹاں پیدا کرنا چاہندا ہے تے جڑی اے عورت تساں ویکھیے اے دنیا سی تے دنیا تہانوں اپنے ول مائل کرنا چاہندی ہے. اللہ دے پیغمبر انہاں چاراں چیزاں تو تساں بچنا ہے یہودیاں تو بھی عیسائیاں تو بھی اور شیطان تو بھی اور دنیا تو بھی اور اے سبق امت نو دیتا ہے انہاں چاراں چیزاں نال دل لگانا نہیں لگانا نہ یہودیاں دے قریب ہونا ہے نہ عیسائیاں دے قریب ہونا ہے نہ شیطان دے قریب ہونا ہے تے نہ ہی دنیا دے قریب ہونا ہے. اللہ اکبر. اللہ پھر میرے پیغمبر تشریف لے کے گئے نے مسجد اقصی دے اندر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں میں مسجد اقصی دے اندر پہنچیا نا تے دروازے تے ایک ایسی جگہ جتھے اللہ دے نبی اپنی سواریاں بنیا کردے سن میں اس جگہ تے جا کے براق نو جبریل نے براق نو بند دیتا ہے اس جگہ تے جا کے دروازے نو کھولیا گیا ہے نا آقا فرماندے نے میں اندر گیا ہاں تے اللہ دے 1.25 لاکھ نبی میرے انتظار اندر کھڑے نے. تسی عموماً علماء کرام کو سن دے رہندے ہو کہ او جڑے نبی کھڑے سن او سوچ رہے سن انہاں دے وچوں ہر کوئی کہ اج امامت مینوں ملے گی اج امامت مینوں ملے گی اج امامت مینوں ملے گی. لیکن میں کہنا اے بات کسی کیونکہ روایت اندر نہیں تے بات غلط ہے او دی وجہ قرآن پاک اندر موجود اور میں تواڈے سامنے بیان کر اللہ نے قرآن پاک اندر دی وجہ بیان کی تھی. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینے پاک تے اللہ تعالیٰ نے قرآن پاک دا نزول فرمایا. اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ مِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ اکبر. اللہ فرماندے نے جے میں دنیا نو بنایا کوئی نہیں اپنے سارے نبیاں نو جمع کر کے انہاں سارے کول میں وعدہ لے آئے اے میرے نبیوں میں تانوں نبوت عطا کراں گا رسالت عطا کراں گا شریعت عطا کراں گا تانوں کتاباں عطا کراں گا تسی دنیا تے جاؤ گے اپنے اپنے سکے چلاؤ گے پھر میرا آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آن گے تساں سارے نے اپنیاں شریعتاں چھوڑ دینیاں نے اپنیاں نبوتاں چھوڑ دینیاں نے میرے نبی تے ایمان بھی لے آنا ہے اور میرے نبی دے پیچھے لگ جانا ہے. جویں جویں میرا نبی کرے گا اویں تساں کرنا ہے تے نبیاں دی زندگی دے اندر اے وعدہ پورا ہویا نبیاں دی زندگی دے اندر اے وعدہ پورا کوئی نہیں ہویا اج اللہ نے اقصی دے اندر بلا کر کے نبیاں کھولو اے وعدہ پورا کروایا. ہر نبی انتظار اندر ہے کدوں آنا منا دلال کدوں آن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آ کے ساڈے امام بن جان اسی انہاں دے پیچھے نماز پڑھ کے اللہ نال کیتے وعدے پورے کر لئیے. اللہ اکبر. اللہ اج پہلے میرے نبی صرف نبی سن ہن میرے نبی امام الانبیاء بن گئے ہن میرے نبی امام المرسلین بن گئے نے. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا اس اعزاز تو بعد پھر ان اسمان دا سفر شروع ہونے والے تے جبریل ایک مرتبہ پھر میرے پیغمبر دے کول دودھ شراب اور شغب دے پیالے لے کر کے آئے نے. اللہ دے پیغمبر اپنی پسند تناول کرو نا تے نبی پاک فرما دے میں دوبارہ دودھ دا پیالہ اٹھایا تے میں پی لیا
تے جبریل فرماندے نے اللہ دے پیغمبر تساں فطرت نو قبول کر لے، تساں فطرت نو پسند فرما لے۔ اللہ کو اکبر اللہ۔ پھر نبی پاک علیہ السلام دوبارہ براق تے سوار ہوئے۔ یار بعد روایت اندر آندا ہے نبی پاک علیہ السلام جبریل دے پراں تے سوار ہوئے نے تے جبریل نے اڈاری ماری ہے، زمین تو اڈے تے جا کے پہلے آسمان دے دروازے تے کھڑا ہو گیا۔ دروازے تے دستک دیتی ہے، اندروں جناب فرشتہ پوچھتے من دقل بابا ومن معاکا، تسی کون ہو، تواڈے نال کون نے؟ تے جبریل آندے نے انا جبریل ومعی محمد صلی اللہ علیہ وسلم، میں جبریل تے میرے نال آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، میں انہاں نوں لے کر کے آیا۔ اللہ کو اکبر، دروازہ کھول دیتا گیا، اہلا وسہلا مرحبا آکھیا گیا میرے پیغمبر نوں۔ تے نبی پاک علیہ السلام دی ملاقات پہلے آسمان تے جناب آدم علیہ السلام دے نال ہوئی ہے۔ آقا فرماندے نے سفید داڑھی، سفید سر دے وال، بڑھاپے والی عمر تے انہاں دے آس پاس کچھ لوگ بیٹھے نے، کچھ سجے بیٹھے نے، کچھ کھبے بیٹھے نے تے جڑے دائیں پاسے بیٹھے نے سجے پاسے نا انہاں دے چہرے چمکدے نظر آ رہے نے تے جڑے کھبے پاسے بیٹھے نے انہاں دے چہرے سیاہ نظر آ رہے۔ جناب آدم دائیں طرف دیکھ دے تے مسکرا پیندے، بائیں طرف دیکھ دے تے رون لگ پیندے۔ پہلے تے نہ میرے نبی نو اہلا وسہلا مرحبا کیا۔ آقا فرماندے نے جدوں میں اگے گزریا نا تے میں جبریل کول پوچھیا جبریل کی معاملہ ہے، اے کون سن تے انہاں دے نال بیٹھے لوگ کون سن؟ تے حضرت جبریل فرماندے نے اللہ دے پیغمبر اے حضرت آدم علیہ السلام سن، اے حضرت آدم علیہ السلام سن تے جڑے انہاں دے سجے کھبے بیٹھے نے انہاں دی اولاد سی تے جڑے سجے پاسے بیٹھن والے سارے جنتی نے تے جڑے کھبے پاسے بیٹھن والے سارے جہنمی نے۔ جنتیاں نو ویندے نے، مسکرا پیندے نے، جہنمیاں ول ویکھدے نے تے رون لگ پیندے نے۔ اللہ اکبر اللہ۔ پھر میرے پیغمبر نے پہلے آسمان دی سیر کرن تو بعد آقا دوسرے آسمان دے تشریف لے کے گئے نے، دوسرے آسمان تے۔ اور پتہ ہے ایک آسمان تو دوسرے آسمان دا فاصلہ کتنا ہے؟ آقا فرماندے نے زمین تو آسمان دا فاصلہ اینا ہے عربی نسل دا گھوڑا 500 سال تک دوڑدا رہے، دن بھی دوڑے رات نو بھی دوڑے۔ کنے سال؟ 500 سال۔ تے جنہ سفر وہ طے کرے گا نا اینا سفر زمین تو آسمان دا ہے، اور پھر پہلے آسمان تو دوسرے آسمان دا بھی اینا ہی سفر، پھر وہ تو اگے تیسرے آسمان، 7 آسمان دے درمیان اینا ہی فاصلہ ہے، 7 آسمان تو اوپر پھر سدرۃ المنتہا ہے تو دے درمیان بھی اینا ہی فاصلہ ہے، اس تو اوپر پھر اللہ دا عرش ہے تو دے درمیان بھی اینا ہی فاصلہ ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی لئے سارے سفر کٹا کے چند سیکنڈاں دے کر دیتے گئے۔ واہ سبحان اللہ۔ میرے آقا دوسرے آسمان دے تشریف لے کے گئے نے۔ آقا فرماندے نے میری اللہ دے 2 نبیاں دے نال ملاقات ہوئی، ایک جناب عیسیٰ علیہ السلام نے تے دوسرے جناب یحییٰ علیہ السلام۔ یہ دوویں خالہ زاد بھائی سن، یعنی انہاں دیاں ماواں آپس اندر بہناں لگدیاں سن۔ اللہ اکبر اللہ۔ انہاں نال ملاقات کرن تو بعد میرے نبی تیسرے آسمان تے تشریف لے کے گئے نے تے تیسرے آسمان تے میرے پیغمبر دیاں ملاقاتاں حضرت یوسف علیہ السلام نال ہوئیاں۔ آقا فرماندے نے یوسف نبی ایڈے سونے سن، میں انہاں ول ویکھیا تے مینوں انج لگیا جویں اللہ نے کائنات دے حسن نو 2 حصے اندر ونڈ دیتا ہے، ایک حصہ پوری کائنات اندر رب نے ونڈ دیتا ہے تے دوجا حصہ کلے یوسف نو عطا کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ پھر میرے محبوب پیغمبر چوتھے آسمان دے تشریف لے کے گئے، حضرت ادریس علیہ السلام یا حضرت صالح علیہ السلام نال ملاقات ہوئی۔ پھر میرے نبی 5ویں آسمان دے تشریف لے کے گئے نے، اللہ دے نبی حضرت ہارون علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ پھر میرے نبی 6ویں آسمان دے تشریف لے کے گئے، حضرت موسیٰ پیغمبر دے نال ملاقاتاں ہوئیاں۔ پھر میرے نبی 7ویں آسمان دے تشریف لے کے گئے نے، اللہ دے نبی ابراہیم نال ملاقات ہوئیاں۔ اللہ کو ہر نبی میرے پیغمبر دے استقبال کر رہے، اہلا وسہلا مرحبا کہہ رہے نے۔ تے آقا فرماندے نے حضرت ابراہیم نو میں ویکھے
ستویں آسمان تو اوپر اللہ نے اپنا ایک گھر بنایا ہے جنوں بیت المعمور کیا جاندا ہے جویں زمین تے بیت اللہ ایویں آسماناں تے بیت المعمور ایتھے لوگ طواف کر رہے نے اوتھے اللہ دے فرشتے طواف کر رہے نے لوگ واری واری طواف کردے نے آقا فرماندے نے اللہ دے نے فرشتے نے ایک وقت اندر بیت المعمور دا 70,000 فرشتے طواف کردے نے تے جڑا فرشتہ ایک مرتبہ طواف کر لیندا ہے قیامت تک دوبارہ او دی واری نہیں آئے گی اننے فرشتے اللہ تعالیٰ نے پیدا کیتے تے حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور نال ٹیک لگا کے بیٹھے اور اللہ نے صلہ دیتا ہے نا زمین تے رب دا گھر بیت اللہ بنایا ہے آسمان تے اللہ نے اپنے گھر دے نال جگہ دے دیتی واہ سبحان اللہ اکبر اللہ ایتھوں ہن اگے سدرۃ المنتہا میرے آقا سدرۃ المنتہا تے چلے سدرہ دا معنی بیری اور المنتہا دا معنی ہے اختتام اینڈ اے جنت سدرۃ المنتہا جڑی بیری ہے نا اللہ تعالی نے انہوں حد مقرر کیتا ہے زمین اور آسمان یا زمین آسمان دی نہ کہو انج کہہ لو کہ اللہ دے عرش تو نیچے جڑا کچھ ہے نا وہ سدرۃ المنتہا تے دی اینڈ ہو جائے نبی پاک فرماندے جڑیاں چیزیں زمین تو آسمان ول لے جائیاں جاندیاں نے نا وہ سدرۃ المنتہا تو اگے نہیں جا سکتی حتیٰ کہ جبریل بھی سدرۃ المنتہا تو اگے نہیں جا سکتا اگے اللہ دا عرش ہے اللہ تعالیٰ دی ذات موجود ہے یا وہ فرشتے جنہاں دی ڈیوٹی اللہ نے اپنے عرش دے نیڑے لگائی ہے اللہ اکبر اللہ لیکن قربان جاواں میرے مصطفیٰ سدرۃ المنتہا تو بھی اگے گئے نہیں اور سدرۃ المنتہا اوپر اللہ دا عرش ہے نیچے 7 آسمان نے اس تو نیچے زمیناں نے تے سدرۃ المنتہا جڑی ہے نا اے دے قریب ہی اللہ تعالیٰ نے جنت دا دروازہ رکھیا ہے یعنی اوپر کی ہے اللہ دا عرش نیچے زمین آسمان تے نال ایک پاسے جنت تے دوسرے پاسے جہنم اور سدرۃ المنتہا جڑی بیری ہے اے کوئی ایڈی چھوٹی نہیں جویں ساڈیاں دنیا والیاں دیاں نے اے اتنی بڑی بیری ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اے دے پتے اتنے بڑے سن جویں ہاتھی دے کن ہویا کردے اور اے دے لگے بیر اتنے بڑے نے جویں آقا فرماندے نے حجر علاقے دے مٹکے ہویا کردے نے اور حجر علاقے دا مٹکا اس دور اندر 5 من دا ہویا کردا ایک بیر 5 من دا ہوئے اللہ اکبر اے ایک جنت دی نعمت ہے جڑی جنت دے بوئے گے لگی اور آقا فرماندے نے ایڈی خوبصورت بیری سبز رنگے او دا زمردی اور او دے اوتے سونے دے پتنگے اڑ رہے اور اتنا حسن ہے آقا فرماندے نے لفظاں اندر بیان کیتا ہی نہیں جا سکتا اور وہ جنت دے جڑا دروازہ ہے اور سدرۃ المنتہا جڑی بیری او دی جڑیاں جڑاں نے انہاں دے وچوں اللہ نے 4 نہراں جاری کیتیاں نے آقا فرماندے نے 2 جنت دے اندر جا رہی ہیں سن تے 2 زمین والے آ رہی ہیں سن انہاں دے وچوں ایک نہر فرات ہے اور ایک غالباً نیل ہے اللہ اکبر اللہ اے ہن اللہ ہی جان دے کہ جڑے اس وقت دریائے نیل اور دریائے فرات نے اوہی نے جڑے اللہ نے آسمان تو نازل کیتے یا کوئی اور نے اللہ بہتر جاندا بہرحال نبی پاک دا فرمان ہے 2 زمین تے آ رہی ہیں نہراں 2 جنت دے اندر جا رہی ہیں اللہ اکبر اللہ ہن نبی پاک علیہ السلام نے جدوں 7 آسماناں دی سیر کر لی تے نبی پاک علیہ السلام نو پہلے جنت وکھائی گئی اللہ نال ملاقات تو پہلے جنت دکھائی گئی اور نبی پاک نے جنت اندر کی ویکھے آ ہن میں تانوں اے دسنا چاہنا جو نبی پاک نے اس رات جنت اندر ویکھے توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام فرماندے نے میں جنت دے اندر داخل ہویا نا تے جنت دی جڑی زمین ہے نا او مٹی دی نہیں بلکہ اللہ نے کستوری دی بنائی ہے کستوری دی اللہ نے وہ مٹی بڑھائی جڑی جنت دے اندر لگی ہے اللہ اکبر اللہ آقا فرماندے نے میں اندر داخل ہویا نا اگے میں کی ویکھے ایک حوض لگے آئے او دے وچ ایک نہر نکل رہی ہے تے نہر دے کنارے تے اللہ اکبر فرمایا یاقوت دے ہیرے تے موتیاں دے خیمے بنے ہوئے سن اللہ اکبر اللہ میں پوچھیا جبریل ہے کی چیز جبریل فرماندے نے اللہ دے پیغمبر اے جڑا حوض ہے نا اے حوض کوثر ہے
تے جڑی دے وچوں نہر نکل رہی ہے اینوں نہر کوثر کہا جاندا ہے تے جڑے دے آس پاس خیمے لگے نے اے دے اندر جنتیاں دے ڈیرے ہون گے وا سبحان اللہ تسی ذرا تصور دی دنیا اندر آ کے سوچو نا جنت دے اندر ہوواں گے اسی سارے کہو انشاءاللہ جنت دے اندر ہوواں گے تے نہر کوثر دے کنارے تے انہاں خیمیاں دے اندر بیٹھے ہوواں گے کتنے خوبصورت نظارے ہون گے آقا فرماندے نے اس جنت دی خوبصورتی اتنی زیادہ ہے کسی آنکھ نے ویکھی کوئی نہیں کسی کان نے سنی کوئی نہیں کوئی جناب ذہن سوچ ہی نہیں سکتا کسی دل اندر کدی انج دا خیال ہی نہیں آیا اللہ اکبر اللہ اور وہ جنت کیسی جنت اللہ نے قرآن پاک دے اندر بھی وہ تذکرہ کیتا ہے نا اللہ فرماندے نے فی جنت عالیہ لا تسمع فیہا لاغیہ فیہا عین جاریہ فیہا سرر مرفوعہ واکواب موضوعہ ونمارق مصفوفہ وزرابی مبسوسہ اللہ اکبر اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کرنا اس جنت دے اندر اللہ تعالیٰ نے تیرے میرے لئی بالا خانے بنائے کون کے محلات بنائے اور محل کڈے سونے نے آقا فرماندے نے ایک اٹ سونے دی ہوئے گی ایک اٹ چاندی دی لگی گارا وچ نا کستوری دا رب نے لگایا مٹی دا گارا نہیں سیمنٹ نہیں بلکہ کستوری لگی ہوئے گی یعنی خوشبوئیں نے اور چمک دمک یوں دی وکھری ہے اللہ اکبر اللہ تے ہر جنتی واسطے اللہ تعالیٰ نے دو دو باغ بنائے نے اللہ نے قرآن اندر نہیں آکھیا اللہ فرماندے نے فیہما عینان تجریان فیہما عینان تجریان فبأئی آلاء ربکما تکذبان دو دو باغ نے تے ہر باغ اندر دو دو چشمے جاری ہون گے واہ سبحان اللہ بڑا سونا نظارہ ہوئے گا اور بالا خانے اتنے سونے ہون گے محلات اتنے سونے ہون گے نیچے عام مومنہ دے اس تو اوپر اوندے تو زیادہ درجات والے سب تو اچھا درجہ جڑا نا جنت دے اندر وہ اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ واسطے بنایا اللہ کو اکبر اللہ آقا فرماندے نے میں جو ویکھیا نا تے جنت دے اندر بھی بلندی پتہ کتنی ہونی آقا فرماندے نے جی میں تسی آسمان دے ستارے ویکھ دے ہو جی میں اے بلند نے اے میں جنت دے اندر محل بلند ہون گے اے میں جنت دے درجات بلند ہون گے تے سب تو اونچا درجہ او اللہ تعالیٰ نے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر واسطے بنائے آقا فرماندے نے میں نے میرا محل دکھایا گیا میں جبریل کو پوچھیا جبریل اے محل کیدا ہے کہ جبریل فرماندے نے اللہ دے پیغمبر تو ہاڈا محل ہے آقا عرضاں کردے نے جبریل میں اپنا محل ویکھنا چاہنا وا تے جبریل آندے نے اللہ دے پیغمبر اجے تسی دنیاوی زندگی دے اندر ہو جدوں تسی اخروی زندگی دے اندر آ جاؤ گے پھر تواڈے ڈیرے سے محل اندر ہون گے اللہ کو اکبر لاقا فرمانے میرے محل دے اتے اللہ دا عرش نظر آ رہے ہیں یعنی اللہ دے عرش دے نیچے میرے مصطفیٰ دا محل ہے جنت دے اندر واہ سبحان اللہ اور پھر میرے پیغمبر دے آس پاس باقی نبیان دے محلات اس تو نیچے نبیان دے جڑے صحابہ ہونگے انہاں دے محلات پھر اگے صدیقین شہداء صالحین پھر عام مومنہ دے اور جڑا سب تو آخر دے اندر جنت دے اندر جائے گا اللہ انہوں انی جنت عطا کرے گا آقا فرماندے نے ساری دنیا یہ ساری دنیا دیاں بادشاہیاں یہ ساری دنیا دے خزانے اکٹھے کر لے جان اللہ تعالیٰ آخری جنت جنہوں سب تو تھوڑی جنت لبنی ہے یہ ساری دنیا نالو 10 گنا زیادہ جنت عطا کرے گا اللہ اکبر اے سارے تو اخیر لے جنتی نو اینی جنت ملنی تے جڑے اس تو پہلے جان گے انہاں دا کی مقام اللہ اکبر اور پھر ہر جنتی لئی محل لاگے کٹھے محل نہیں ہونے ایک محلے نال سجے کھبے باغ نے پھر اگے اگلے بندے دا محلے پھر ہوندے باغ نے اللہ اکبر وا سبحان اللہ تے ہر جنتی دے محل دے وچوں 4 نہراں لنگن گیاں ایک دودھ دی ایک شہد دی ایک شراب دی ایک جناب پانی دی جڑا پانی ہوے کوثر وچوں نکل کے آ رہا ہوئے گا اللہ اکبر اللہ تیرا جو دل کرے گا تو وہ تو پر پیئے گا
جدھر نو جائیں گا تیرے نوکر چاکر تیرے آس پاس ہون گے. یہ میرے پیغمبر نے جنت دا نظارہ ادو کیتا نا تے بعد دے اندر مختلف مقامات تے نبی علیہ السلام نے مختلف روایات دے اندر وہ جنت دا منظر بیان کیتا ہے. میں تو انو مختصر کر کے نا کیونکہ آج ساڑا موضوع جنت نہیں ہے, معراج والا سفر ہے, دے اندر نبی پاک نے جو کچھ دیکھیا تے میں اختصار دے نال تو انو انہاں جملیاں دے اندر سنا دینا. توجہ کرنا, غور کرنا ذرا. جنتی مغول دی مثال کوئی نہ, جنت نو آونا زوال کوئی نہ. دنیا دیا نعمتاں مک جان والیاں تے جنت دیا نعمتاں ہمیشہ رہن والیاں, مکنیاں نہیں. جنتی مغول دی مثال کوئی نہ, جنت نو آونا زوال کوئی نہ. جنت نو رب نے سجایا ہے بڑا, تذکرہ قرآن وچ آیا ہے بڑا. اتھوں جے کھیرے موتی لال